محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم نحمدہ ونصلی علی رسولہ الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ صاحب صدر، حاضرین مجلس، عزیزان گرامی، میرے ہم مذہبوں، ہم ملکوں، ہم مسلک کو ملت بھائیوں، میرے تو پہلے قائد اہل سنت و جماعت حضرت علامہ شیخ التفسیر والحدیث سید احمد شہید شاہ صاحب ملتانی مدد ذلہ العالی دی تقریر تسی سنی ہے۔ آپ نے علم و استدلال، ثبوت اور حوالہ جات، حقائق اور دقائق، محققانہ اور مدللانہ اصولوں کے تحت تھوڑے سامنے فلسفہ شہادت بیان فرمایا ہے۔ آج اسی اہل سنت و جماعت الحمدللہ خدا اور جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار در بار دے اندر بری ذمہ ہاں، کوئی ساڑے ذمے الزام نہیں۔ اس دی وجہ ہے کہ فیلڈ مارشل محمد ایوب خان مرحوم دے دور دے اندر 1965 دے اندر حق اور باطل دی جنگ ہوئی، کفر اور اسلام دی، پاکستان اور ہندوستان دی، غالباً ستمبر دا مہینہ سی۔ او ستمبر دے مہینے دے اندر ایک دن آج تک حکومت سرکاری سطح تے مناندی ہے، اور اس دن لوگ ہندوستان دا جتنا چھینے اسلحہ، ہندوستانی فوجوں دے کولو جڑے ٹینک، ہندوستانی جنرل دی جڑی جیپ، ہندوستانی فوج دے ہندوستانی سپاہیاں دیاں پھٹیاں پینٹاں اور انہوں دے پھٹے ہوئے بوٹ چھاؤنیاں دے چوک وچ رکھ کے لوگاں دکھائے جاندے ہیں کہ اے تہاڈے بہادر افواج پاکستان دے عسکر و لشکریاں نے کام کیتا اور شکست خوردہ قوم دا اسلحہ اسی تہانوں دکھا رہے ہیں۔ الحمدللہ اسی کل جمعے والے دن تو لگ کے تہانوں قرآن مجید دکھا رہے ہاں، حدیث رسول دکھا رہے ہاں، سیرت صحابہ دکھا رہے ہاں، امام حسین دی عظمت دکھا رہے ہاں، لیکن دوسرے پاسے دو قوماں لڑیاں سی جنہاں امام حسین دا 10 محرم نو اسلحہ چھینے ہاں، وہ آپ دے گھوڑے تے علم جنہاں لٹے سی وہ گھوڑے تے علم دکھا رہے ہیں۔ امام حسین نعرہ رسالت شہباز خطاب خطیب پاکستان، وہی لوگ اس دن سب کچھ دکھا دین جیڑا دن انہاں واسطے فاتحانہ دن ہوندا ہے، اور جیڑا کام وہ کر دین ساڈے ذمے نہیں لگ سکتا۔ چور وہ ہوندا جدے گھروں مال نکلے، حضرت عباس دا علم ساڈے گھر چوں نہیں نکلیا، امام حسین دا گھوڑا اہل سنت و جماعت دے گھر چوں نہیں نکلیا، حضرت زینب دا برقع اہل سنت دے گھر چوں نہیں نکلیا، حضرت عباس دا پنجہ اہل سنت دے گھر چوں نہیں نکلیا۔ جڑے لوگ حضرت امام زین العابدین تو بغیر کوئی اتنے مرداں تے بچیاں وچوں زندہ بچہ بچ کے نہیں سی آیا، جنہاں پنجے تے مال لٹے سی وہ یزیدی لوگ سی، جنہاں دے گھروں یہ مال برآمد ہوندا ہے وہی حسین دے چور بھی نے۔ امام علی مقام رضی اللہ تعالی دی عظمت تو قربان جائیے، اہل سنت و جماعت دا دامن امام حسین رضی اللہ تعالی دی محبت دے نال بھرپور ہے۔ ذکر امام حسین رضی اللہ تعالی ہو اہل سنت و جماعت دے عقیدے دے اندر جزو ایمان ہے، لیکن صحابہ کرام دی محبت تو قربان جائیے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی دی شان جیسا کہ میرے تو پہلے علامہ کاظمی صاحب نے حدیث پاک پڑھی ہے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے اعلان فرمایا سیدہ شباب اہل الجنہ، حسین جنتی نوجوانوں دا سردار ہے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ کملی والے دے موڑیاں تے بیٹھے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرا حسین جنتی نوجوانوں دا سردار ہے۔ کملی والے آ تسی رحمت للعالمین بھی ہو، خاتم النبیین بھی ہو، انیس الغریبین بھی ہو، محب الفقراء والمساکین بھی ہو، جڑا تہاڈا دوتا تہاڈیاں موڑیاں
موڈیاں تے بیٹھے وہ جنتی نوجوانوں دا سردار بنیا تے جدیاں موڈیاں تے خاتم النبی جین جیسا رسول بیٹھا او دا کی شان بنیا. برکت کملی والوں جل جا رہی. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مرکز رحمت نے, کملی والے جناب محمد رسول اللہ مرکز برکت نے, حضور علیہ الصلوۃ والتسلیمات مرکز فیض نے, کملی والے جناب رسول کریم مرکز اسلام نے, آپ منبع نور الانوار نے, حضور مرکز ہدایت نے, برکت دا چشمہ کملی والا ہے. نواسہ رسول ہونے کی وجہ تو عظمت امام حسین نے, حضرت خاتون نے جنت دا دودھ پینے کی وجہ تو امام حسین رضی اللہ عنہ دی شرافت و برکت ہے. میں حیران ہونا انہاں لوگوں تے میں نک دے نک ملنگ ملیا, اس نے اپنے کولے کہنے کی ٹکی پھڑی ہوئی. میں پوچھا ملنگے کی کرنی ٹکی؟ کہنے لگا خدا دی ساری زمین پلیت ہے سوا زمین کربلا دے جتے امام حسین دا خون بہ گیا ہے. اے میں کربلا وچ گیا سی, اوتھوں میں کربلا دی مٹی چک کے لے آیا, اے دے اوتے میں سجدہ کرنا تاکہ میری عبادت قبول ہوے. میں کیا کربلا دی مٹی پا کے کہنے لگا مٹی دے متعلق کی پوچھ دے ہو؟ امام حسین تو 40 فٹ قبراں جڑیاں پربت نے, جڑی آپ دی قبر تو 40 فٹ دکھن نے, 40 فٹ شمال و جنوب ول نے, 40 فٹ مشرق و مغرب ول نے, او بغیر حساب و کتاب تو بخشے گئے اگر جو گناہگار ہے. برکت سی امام حسین رضی اللہ عنہ دے خون دی. میں کیا بالکل تو ٹھیک کہنا ہے, میرے والوں تے 40 فٹ دی حد بھی تو ہی معین کیتی ہے, میرے والوں تے 80 فٹ کر لے یا 160 فٹ دی حد کر لے, مینوں تے اس گل تے کوئی اعتراض نہیں. لیکن یاد رکھ امام حسین دا خون اتنا پاک کیوں آئی؟ اس واسطے کہ حضرت فاطمہ دا دودھ پاک آئی. فاطمہ دا دودھ پاک کیوں آئی؟ اس واسطے لخت جگرے رسول آئی. مرکز برکت رحمت کملی والا ہے. دوتے دی قبر دے 40 فٹ دے قریب جڑا دفن ہو جائے اس نو کہنا ہے بغیر حساب و کتاب تو جنت جائے گا. تے پھر بھنگ پی کے تیرا دماغ پھریا ہے, او دے نانے دے روزے دے وچ ستیاں لوگاں نہیں مندا. اگر حسین دی قبر اتنی برکت والی اگر امام حسین دی قبر دکن پربت شمال و جنوب ول 40 فٹ تک اگر کوئی دفن ہو جائے او حساب و کتاب تو بغیر جنت جا سکتا ہے. اے دو ترین امام حسین جدے تے 30 پارے قرآن مجید اتریا, جس نو رحمت للعالمین دی شان ملی, جڑا خاتم النبیین بن کے آیا, جڑا حضرت امام حسین دے جد امجد کہلائے. پھر انہوں دے روضہ مقدس دے اندر جڑے دوویں دفن نے انہوں دے متعلق پھر کی پروگرام ہے؟ امام حسین دے قریب لیٹن والے اگر پاک نے تے بطریق اولا کملی والے دے روضے وچ لیٹن والے پاک نے. او حضرت صدیق اکبر اور حضرت عمر دی شان ہے. حضرت امام حسین رضی اللہ تعالی کملی والے دے موڈے تے بیٹھے, حضور نے فرمایا سیدہ شباب اہل الجنہ, میرا حسین جنتی جواناں دا سردار ہے. کملی والے جدے موڈے تے تسی بیٹھے, حسین تے دوتے سی دوتا نانے دے موڈے تے بیٹھا, نواسا جد امجد دے موڈے تے بیٹھا, لیکن تسی رسول ہو کے رحمت للعالمین ہو کے خاتم النبیین ہو کے جدیاں موڈیاں تے بیٹھے او دا کی شان ہے؟ کملی والے نے فرمایا شانہ ملنگ نہیں دے سکتے, نہ کوئی لٹاں والے شانہ دے سکتے, نہ کوئی شانہ دی فیکٹری لگائی جن مرضی ہوئی شان دے دیتی, جدی مرضی ہوئی ایمان چھین لیا. شانہ عطا کرنے والا میں آ. فرمایا جڑا میرے موڈیاں تے بیٹھا ہے او جنتی جواناں دا سردار ہے, جدیاں موڈیاں تے میں بیٹھا سیدہ کہول اہل الجنہ, جدیاں موڈیاں تے میں بیٹھا جنت دے ولیاں دا سردار ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی وہ مقام ہے, اور صحابہ کرام اور اہل بیت کرام دا آپس کے اندر وہ تعلق و نسبت سی, اور وہ مقام سی. غور کرنا پڑے گا دوستو. ساڈے متعلق کہہ دین کہ حضرت علی المرتضیٰ نو انہاں سنیوں نے پیچھے لا چھڑے. حضرت علی نے چوتھا نمبر دیتا ہے. پہلو کہندے حضرت ابو بکر امیر المومنین نے, دوسرے نمبر تے حضرت عمر امیر المومنین نے, پھر حضرت عثمان امیر المومنین نے. حضرت علی پچھو آئے تے کہندے حضرت علی دے پہلے نمبر تے ہون دی دلیل کی ہے, آیت کی ہے. کہندے آیت اتری ہے دمادم مست کلندر علی کا پہلا نمبر. اے آیت اے ثبوت ہے ملنگ مار کا, اے ثبوت ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے پہلے آن دا. آیت کیڑی جگہ تے اتری ہے؟ کہندے جی اتری ایک ملنگ دی کوٹھڑی چ. آیت کس ویلے اتری ہے کہ اس ویلے او دوری چ بھنگ ہوڑدا سی پیا, لے کے کون آیا کہ چرسی. تے آیت دے الفاظ کی نے دمادم مست کلندر علی کا پہلا نمبر. اے آیت حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دے پہلے نمبر دے دعوے کرنے والوں سنو. علی دے سسر حسین دے نانے محمد رسول اللہ تے پہلے اعتراض کرو. کہندے نخیر تے آیا علی دا درجہ گھٹدا ہے. اے فلسفہ
فلسفہ خداوندی دے خلاف ہے. جے کدی اخیر اتنے آیا سب تو نمبر کٹ دے آخر تے آنے والے دا درجہ کم ہوندا تے سب تو پہلو حضرت آدم دی جگہ تے محمد رسول اللہ تشریف لے آوندے. کملی والے جناب محمد رسول اللہ سب تو اخیر تشریف لے آئے اور رب العزت دے کولوں پوچھیا یا اللہ انا سید المرسلین انا خاتم النبیین، میں نبیوں ختم کرنے والا، میں رسولوں دا سردار بن کے آنے والا، مولا میں سب تو اخیر آیا. دے وچ حکمت کی ہے. رب نے فرمایا کملی والے آ درجہ تیرا سب تو بلند ہے، تو امام الانبیاء ہے، تو سید الانبیاء ہے، تیرا شان سب تو اونچا ہے، لیکن تن اخیر بھیجنے وچ حکمت ایسی کہ کملی والے آ تو رحمت للعالمین ہے، تیری امت نو دوسرے نبیوں دی امت نالوں قبراں وچ تھوڑی دیر رہنا پوے گا. حضرت آدم دی امت علی قبر وچ، حضرت موسی دی امت علی قبر وچ، فرمایا تیرے تو بعد نبی کوئی نہیں، قیامت آوے گی تیری امت نو دوسرے نبیوں نالوں قبراں وچ تھوڑی دیر رہنا پوے گا. اس طرح اخیر تے بھیج کے تیری رحمت دے دامن تے داغ نہیں لگے گا. کملی والے نے پوچھیا مولا میرے آخر وچ ہونے کوئی فرق تے نہیں پیا؟ مولا کریم نے فرمایا خاتم النبیین، فرمایا تو اخیر تے آیا ہے. فرق اس واسطے نہیں پہن دیتا کہ پہلے ہونے والے نبیاں معراج دی راتی تیرے پیچھے کھڑے ہو کے نمازاں پڑھیاں، انہاں تیری نبوت و امامت و قیادت دا اقرار کیتا ہے. اگر کملی والا اخیر تے آوے نبی کریم دی ختم نبوت جو فرق نہیں آیا، حضرت علی اخیر تے آوے تے علی دی ولایت وچ کس طرح فرق آیا؟ جے اخیر تے آیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی دی ولایت چ فرق آوندا تے پھر ضروری سی کہ کملی والے دی رسالت چ بھی فرق آؤں. کملی والا اخیر تے آوے تو دی رسالت چ کوئی فرق نہیں، کملی والا سب انبیاء تو بعد آوے انہاں دی نبوت چ کوئی فرق نہیں، کملی والا تشریف لے آوے انہاں دی کوئی امامت چ فرق نہیں. حضرت علی چوتھے درجے دے خلیفے ہون انہاں دی امامت ولایت شہادت وچ کوئی فرق نہیں. جس طرح اخیر تے آ کے محمد دی نبوت برحق ہے، اسی طرح آخر تے آ کے علی دی خلافت برحق ہے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی دی شان اور حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی صفت و شان تو قربان جائیے. میں کملی والے دی تقسیم نو روک سکنا؟ کوئی روک سکتا ہے ماں دا لال؟ کوئی حضور علیہ الصلوۃ والتسلیمات نے جڑے تقسیم کیتے خیرات حضور نے ایمان دی، صفات دی، مراتب دی، درجات دی اور شان دی، ان کوئی گھٹا بڑھا نہیں سکتا. کملی والا ہجرت کرنے واسطے چلے ہے، حضور حضرت صدیق اکبر دے گھر بھی گئے، حضرت علی دے گھر بھی گئے. فرمایا علی، عرض کی تھی لبیک یا رسول اللہ، فرمایا میرے بستر سے آ کے لیٹ نہیں. عرض کی تھی میں تیار ہاں. فرمایا ہو سکتا ہے تین کوئی محمد سمجھ کے شہید بھی کر دے وے، میری خاطر جان دینے واسطے تیار ہو کے آنا ہی. عرض کی تھی کملی والیا شان مقام ولایت والا ہوئے، چادر نبوت دی اتنے لے کے لیٹا مقام شہادت پا جاواں. چادر نبوت دی لیٹنے والا درجہ ولایت والا اور شہادت دا درجہ پانے والا بستر رسول اتنے، اے کوئی معراج تو کم نہیں علی واسطے. فرمایا میں تیار ہو کے آواں گا. کملی والے نے حضرت علی المرتضی نو فرشت فڑائی، فرمایا اے فرشت پکڑ لے، میرے کول یتیم بچیاں تے بیوہ عورتاں دا سونا اور چاندی امانت ہے، مینوں وقت نہیں ملیا واپس کرنے دا، اے انہاں لوگاں واپس کر کے تو میرے پیچھے آ جانا ہے. حضرت علی المرتضی نے عرض کی تھی بسم اللہ. آپ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ کے گھر تشریف لے گئے. اے میں نہیں کہندا نہ اے صرف سنی کہندے بلکہ دوجے محکمے والےاں دا حملہ حیدری کتاب ہے، او بھی کہندی ہے بسوئے سرائے ابو بکر رفت. حملہ حیدری دوجے محکمے والےاں دی ہے، او بھی کہندے بسوئے سرائے ابو بکر رفت. حضرت صدیق اکبر رضی اللہ عنہ کے گھر کملی والا تشریف لے گیا. حضرت صدیق اکبر رضی اللہ عنہ نال ٹر پے، جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال جا رہے ہیں. راستے دے اندر حضرت صدیق اکبر رضی اللہ تعالی پیرا پے دین دن ہن کملی والا جس دن ہجرت کرنے واسطے چلے، اس دن حضور دے کول 3 امانتاں سی. ایک بندیاں دی امانت سی سونا، ایک بندیاں دی امانت سی چاندی، کچھ بیوہ کچھ یتیم بچیاں دی 2 امانتاں، ایک رب دی امانت سی نبوت. کاز سنیاں دے کاز نو خراب کر سکدا ہے، ساڈے عقیدے تے کون حملہ کر سکدا ہے؟ اے کملی والے دی تقسیم سی. حضرت علی المرتضی نو بھی کچھ دتا، حضرت صدیق اکبر نو بھی کچھ دتا. حضرت علی تے بھی حضور نے اعتماد کیتا، صدیق اکبر تے بھی اعتماد کیتا. فرمایا میں تھانوں یہ سائل سمجھنا، میرے تو بعد وارثوں دا مال واپس کر کے آؤ گے، لیکن علی دی ڈیوٹی لگی او لوگاں دی امانت تے سونا چاندی اتے، سونے چاندی اتے پیرا علی دے ذمے لگا. رب دی امانت نبوت سی، او دا پیرا صدیق اکبر دے ذمے لگا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبوت دا پیرا دے. جناب صدیق اکبر رضی اللہ تعالی نے حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اپنے موڈیاں تے چکیا.
اور جناب صدیق اکبر نے حضور دے کولوں درجہ پایا سیدہ کہول اہل الجنہ، فرمایا جڑا میرے موڈیاں تے چلیا او جنتی جواناں دا سردار ہے، جدیاں موڈیاں تے میں بیٹھا او جنت دے ولیاں دا سردار ہے۔ کملی والے نے مہر لگائی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے۔ ہن میں دوستو یہ پوچھنا ہے، ہر کوئی آدمی اپنے اپنے عقیدے کی گل کرتا ہے، کوئی آندا ہے علم کرنا سنت ہے، گھوڑا کرنا سنت ہے، مہندی کرنی سنت ہے، آپ کرو نکلاونا سنت ہے، بیوی کرو کرنی سنت ہے، سارا ٹبر کٹ کے لے آنا سنت ہے، کئی چیزاں کرنیاں سنت نے، ہر کوئی اپنے اپنے عقیدے کے مطابق ٹردا ہے اور پھردا ہے۔ میں پوچھنا چاہنا ہے کہ دین کدے تے اتریا ہے؟ اللہ تعالی نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ کملی والے اتنے دین ختم ہو گیا، حضور تو بعد کسی اتنے قرآن مجید نہیں اتر سکتا، نبوت بھی ختم ہو گئی کملی والے اتنے، کوئی آدمی نبی نہیں ہور بن سکتا۔ ایک بنیا سی وہ بھی بیچارہ پریشان نہیں ہویا، اور بنیا بھی ایسا سی جی ایک آنکھ ہی کوئی نہیں، اور ان پتا سی کہ پاکستان دے اندر ساری ٹریفک پولیس دے رولز ریگولیشن اتنے تیز نے اور عملہ اتنا مستعد ہے کہ رات نو ایک بتی والا ٹرک جا رہے ہوئے تو پھڑ کے چلان کر دیں۔ جس ملک میں ایک بتی والا ٹرک نہیں چل سکتا اتنے ایک اکھ والے بندے دی نبوت کس طرح چل سکتی ہے؟ وہ جلدی جواب دے گئی نبوت، سلسلہ ختم ہو گیا۔ حضرت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ کملی والے اتنے آیت کریمہ اتری اکملت لکم دینکم، اے کملی والے تیرے تے دین مکمل کر دیتا ہے۔ دین حضور تے مکمل ہویا، جس چیز نے فرض ہونا سی حضور دے زمانے چو فرض ہو گئی، جس چیز نے واجب ہونا سی وطر وغیرہ دی طرح وہ واجب ہو گئی، نماز عید واجب، وطر واجب، جس چیز نے سنت زائدہ سنت مؤکدہ نفل مستحب ہونا سی ہو گئی، حلال کرنے دے طریقے عروق کٹن دے طریقے جو کچھ شریعت دی تکمیل ہونی سی ہو گئی، ختنہ سنت قرار دینا جو کچھ ہونا سی ہو گیا، ذبح دے طریقے معین ہو گئے، جمعے تے دین دی نمازاں دے طریقے معین ہو گئے، نماز عید وچ رفع یدین، نماز فرض وچ رفع یدین کوئی نہ، جو کملی والا طریقہ کر گیا ہے او دے تو اسی ہٹ نہیں سکدے، اسی نہ کسی ہاتھ چکنے والے نہ لڑنے ہاں، نہ کسی بننے والے نہ لڑنے ہاں۔ رفع یدین کملی والے نے نماز عیدین دے اندر کی تھی، اسی کرنے ہاں۔ حضور نے نماز فرض دے اندر ہاتھ بدے، اسی بن لینے ہاں۔ اس مسئلے دے اندر کسی نال کوئی تنازع کوئی جھگڑا نہیں، لیکن دین مکمل ہویا اکملت لکم دینکم۔ حضور تو بعد دین دے اندر کوئی وعدہ کوئی گھاٹا کوئی کمی کوئی اضافہ کوئی چیز بڑھا سکتا نہیں کوئی گھٹا سکتا نہیں، اگر کوئی بڑھائے گا تے گھٹائے گا تے او دا مقام ہوے گا سلاسون دجالون کذابون۔ سبحان اللہ۔ کملی والے نے فرمایا میرے تو بعد 3 دجال آؤ گے، وہ آ کے دین چ وعدہ کاٹا کرن گے، دین مکمل ہو گیا۔ ہوں دیکھنا ہے کہ امام حسین رضی اللہ عنہ دی شہادت ہجری 61 ہوئی، حضرت عباس کے ہاتھ وچ علم سی، علمدار کربلا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے ہجری 61 کے اندر امام علی مقام رضی اللہ تعالیٰ ہجری 61 کے اندر شہید ہو رہے ہیں، حضرت علی اکبر ہجری 61 کے اندر شہید ہوئے۔ اگر علم برآمد کرنا اور گھوڑا وغیرہ برآمد کرنا سنت قرار دے دیتا جائے تو پھر دوست دیکھنا یہ ہے کہ ہجری 61 تو بعد دی عبادت قرار دیتی جائے گی۔ کملی والے نے جڑی عبادت کی تھی، حضرت ابوبکر صدیق نے جڑی عبادت کی تھی، حضرت علی نے جڑی عبادت کی تھی، امام حسن اور حضرت فاطمہ نے جڑی عبادت کی تھی وہ کدھر جائے گی؟ سانو یہ کہندے نے اگر علم نہیں کر دیتے نہ ایمان نہیں، اگر گھوڑے کا احترام نہیں کر دے نہ وچ احترام نہیں۔ کملی والے نے کوئی احترام نہیں کیتا، حضور دے زمانے چ نہیں نکلیا، حضرت علی دے زمانے چ نہیں نکلیا۔ میں یہ پوچھنا چاہنا ہاں کہ دین ہجری 61 تو شروع کرنا ہے یا محمد رسول اللہ دی ہجرت تو شروع کرنا ہے؟ جے کبھی ہجری 61 تو بعد دیا چیزاں دین قرار دینیاں تے محمد تو اللہ کے حسن دی شہادت تک پہلے لوگوں دا پھر دین اتنے سہاگا پھیر دیو، پھر انہوں دے متعلق اعلان کر دیو انہوں دا دین نال تعلق کوئی نہیں۔ حالانکہ اسی بے دین ہو سکنے ہاں، اسی بد عمل بھی ہو سکنے ہاں، انہوں دے دین دی گارنٹی قرآن دیندا ہے اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ۔ انہوں دے دین دی گواہی قرآن دیندا ہے، اس واسطے انہوں نے دین دے اندر وعدے گھاٹے کا سوال ہی پیدا نہیں ہوتا۔ اسی ارتکاب بدعت کر سکنے ہاں، لیکن ہجری 61 تو بعد دیا چیزاں دین نہیں ہو سکتا، مصطفیٰ دے زمانے دیا چیزاں دین نے۔ پھر یہ بھی سوچنا ہے کہ چیزاں کڑیاں کڑھائیاں کس نے؟
اور یہ چکیاں کس نے؟ نیزے اتنے امام علی مقام دا سر شمر خولی نے ٹنگے ہوں سر نہ ملے تے کدو خشک کالا رنگ لا کے لوگ ٹنگ لیندے اور نقل بنا دیں. ہوں دیکھ پہلے حضرت امام زین العابدین دی سنت ہے یا انہوں دا طریقہ ہے؟ تاریخی نقطہ نظر دے نال بھی دوستو دیکھ. اور بیبیاں چھتاں تے چڑھ کے جڑا قافلہ دیکھ رہی سی کوفے دے اندر جس ویلے خولی داخل ہویا 12 محرم دی فجر ویلے لشکر اہل بیت نو لے کے اور 40 ڈاچیاں امام علی مقام دیاں امام حسین دیاں 4 بیویاں حضرت ام اسحاق حضرت شہربانو حضرت ام رباب حضرت لیلا بنت مرہ جس ویلے انہوں نے لے کے داخل ہویا 2 لونڈیاں شیری اور فدا اور حضرت امام زین العابدین اس ویلے چھتاں تے چڑھ کے دیکھن والیاں اگر کملی والے دیاں بیٹیاں یا مدینے دیاں بیبیاں تا تے جلوس کرنا تے دیکھنا سنت ہے تے یہ ابن زیاد دیاں عورتاں دیکھ رہی ہیں تو پھر خود فیصلہ کر جلوس کرنا تے دیکھنا کس کا طریقہ ہے. تاریخی نقطہ نظر نال بھی دیکھنا پوے گا اور شریعت دے نقطہ نظر دے نال بھی نہ چیزاں دیکھنا پوے گا اور غور کرنا پوے گا. جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی عظمت کو میں قربان جاواں. حضرت علی المرتضی رضی اللہ تعالی کعبے وچ پیدا ہوئے مینوں اس گل دے تو کوئی انکار نہیں. جناب علی المرتضی رضی اللہ تعالی کعبے وچ پیدا ہوئے کسیرا میسر نہ سدئی سعادت بکعبہ ولادت بمسجد شہادت. حضرت علی المرتضی رضی اللہ تعالی کعبے وچ پیدا ہوئے اور جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی شان بھی دوستا خیال کر غور کر. حضرت صدیق اکبر دا درجہ کی ہے؟ حضرت علی دی بھی شان ہے میں قربان جاواں. بچے عموماً پیدا ہوندے او 3 قسماں دے ہوندے غریباں دے امیراں دے متوسط درجے دے. غریب دا بچہ اپنے گھر پیدا ہوئے تے دائی بھی نہیں ملدی او مائی دی شکل دیکھدا ہے. متوسط گھر دا بچہ پیدا ہوئے او مائی تو پہلو دائی دیکھدا ہے. امیر دے گھر بچہ پیدا ہوئے تے او دائی اور مائی تو پہلو نرس نو دیکھدا ہے. ہولی فیملی ہسپتال دے اندر لیکن حضرت علی تو میں قربان جاواں انہاں نہ پہلو مائی نے دیکھیا ہے نہ پہلو دائی نے دیکھیا ہے نہ انہاں کسی نرس نے دیکھیا ہے. کملی والے علم ہویا ہے کہ میرے چچے ابی طالب دے گھر لڑکا پیدا ہویا ہے. حضرت علی المرتضی دے کول حضور چل کے آئے. حضرت علی نے 3 دن کعبے دے اندر اکھاں بند رکھیاں. علی نے جس ویلے پلکاں کھولیاں تے سب تو پہلی نظر محمد دے چہرے تے پئی. حضرت علی دی اکھاں وچ نور سی میں قربان جاواں. آوے تے ولایت لے کے اکھ کھولے تے نظارے نبوت دے کرے. اے شان علی سی. لیکن حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی عظمت بھی غور کر. اے ملنگ اینڈ کمپنی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی بھی شان دیکھو. اپنے کولوں ہی روایتاں گھڑ کے نہ کدے نیتی نہ کدے قضا کیتی ہمہ وقت پیتی. حضرت جناب صدیق اکبر رضی اللہ تعالی غور کر آپ دی شان قرآن و حدیث دی روشنی کی ہے. بھولیو انہاں لوگوں دے چکر چ پستے جا رہے ہو دن بدن جنہاں اپنی بھی ہوش نہیں ہوندی. میں لائل پور تو سرگودے تقریر کرنے واسطے ریل کار تے سوار ہویا جا رہا سی. ربوے تو گزرے تے 2 ملنگ ڈبے چ لڑ پے. میں ایک کولو پوچھیا کیوں لڑ رہے دوجے نال؟ او کہندا ہے جی یہ مین کھرکدا ہے. او میں کہیا تو ان کیوں کھرکنا ہے؟ کہندا ہے میں تے اپنے آپ ان پیا کھرکنا اگوں اے کھرکی جاندا ہے. ہوش نہیں ہوندی اپنے وجود دی. جنہاں لوگاں دا اے عقل ہوے جنہاں دا فکر اے ہوے جس قوم دا تواڈے رزق تے پردے تن سال تو بعد جلسے سنانے ہاں لٹ رکھ کے اللہ دی قسم جمعرات نو تواڈی دکان تے گڈوی لے کے جاندے صحابہ دا دشمن تسی 5 پیسے 10 پیسے دیندے ہو تواڈے گھراں وچ جاندے بیبییاں دیندیاں اے قیامت نو پوچھ ہوے گی واز سنیاں دے سن کے دشمن صدیق دے تواڈے پیسے تے پلدے رہے. شرم نہیں آوندا دکان تے لٹ والا جائے تے جمعرات دے ان غور کر لینا کہ کھا کے بکے گا کی. تواڈے رزق تے ساری قوم پل رہی تواڈی وجہ تو پل رہے اور ریلاں تے گڈیاں وچ تواڈے کولوں پیسے لیندے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عاشق کو غور کرو. جناب صدیق اکبر رضی اللہ تعالی دا مقام میں قربان جاواں. اس قوم دیاں دلیلاں مندے ہو جس قوم دی حالت ایسی کہ میرے کول کیلے والے ڈیرے تے ایک مسئلہ پوچھیا ایک ملنگ نے. کہن لگا تسی سید ہو؟ میں کہا ہاں. کہن لگ پیا کیڑے مذہب نال تعلق رکھ دیو؟ میں کہا مدینے والے نال. 47 ماڈل مذہب نہیں میرا, مدینے والے مذہب نال تعلق رکھنا. ہجری 61 تو بعد میرے دین دی بنیاد نہیں رکھی گئی. میں محمد مصطفیٰ دے دین نو مننا. میں کملی والے دے دین دا غلام ہاں. کہنے لگا ایک مسئلے دی پنڈی پئی ساڈے دو بندیاں دی. میں کہا کی ہے؟ کہنے لگا میں پینا بھنگ بدقسمتی نال. او ہوندی ہے قابض. اس ویلے لوٹا بھر کے پیشاب کرن واسطے جانا ٹٹی دیر نہ لاؤندی لوٹے نے موری وہ بہ جاندا ہے. جڑے پیسے ہوندے نے بھنگ تے لگ جاندے لوٹا لے نہیں سکدا. میں ہوں یہ طریقہ بنا لیا ہے. اگے میں استنجا کرنے واسطے دیکھنا تے لوٹے جو پانی ختم ہے. ہوں میں جاندی استنجا کر چڑنا پیشاب آپ جس ویلے مرضی ہے پیا آوے کوئی نجاست طہارت دا فرق تو نہیں پیندا.
میں کیا تھن کی پیندا ہے تسی پڑھ چڑھنا ہوندا ہے دمادم مست کلندر جیڑی شہید دا دل ہے پہلو نمبر لا لو پاویں استنجے دا پاویں پیشاب دا تھن کی فرق پیندا ہے تسی تے ایک اینی گل ہی کرنی ہوندی ہے تھن کوئی نہ براہین دی ضرورت ہے نہ کوئی دلال دی ضرورت ہے نہ کوئی حقائق دی ضرورت ہے نہ کوئی واقعات دی ضرورت ہے تھانوں کی ضرورت ہے اب میں دسا صدیق اکبر رضی اللہ تعالی کون آئی کملی والے دا یار حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی عمر سی 4 سال آپ دے والد ماجد صدیق اکبر رضی اللہ تعالی دے والد دا نام سی عثمان کنیت ابی قحافہ آپ دے والد نے فرمایا صدیق آ چلیے بتا گے سجدہ کرا دی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی تشریف لے گئے آپ نے بت اگے جا کے والد نے سجدہ کیتا ہے اور کیا بچڑے سجدہ کر جناب صدیق اکبر رضی اللہ تعالی نے سجدہ کرنے واسطے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نے سجدہ کرنے واسطے والد دے سامنے ایک فارمولہ پیش کیتا ہے عرض کیتی ابا جان میں سجدہ تا کرنا ہے دے کول کچھ منگنا مینوں دیوے تے سجدہ کرا نہ دیوے تے میں نہیں کرنا والد دا عقیدہ سی جو کچھ منگیے دے دیندا ہے منگ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نے عرض کیتی آپ نے فرمایا اے خدا اگر تو سچا ہے تے انا جی ان فسبحنی میں پکایا مینوں رجا وانا ریان فلبسنی میں ننگا ہاں من کپڑے دے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نے منگیا فرمایا میں روٹی دے کپڑا دے او خدا 10 منٹ 5 منٹ 10 منٹ 20 منٹ کچھ نہ دے سکیا حضرت صدیق اکبر نو غصہ لگا اے سجدے کرائی جاندا ہے دیندا لیندا کچھ نہیں آپ نے لے کے روڑا رکھ کے ماریا او دی شکل انساناں والی بنی ہوئی سی ناک ٹوٹ کے زمین اتے گر گیا آپ دے والد نو غصہ لگا کہ میرا بچہ کتنا لائق اور نالائق ہے اس نے خدا دی توہین کر دیتی ہے اس نے حضرت صدیق اکبر نو مارنا شروع کر دیتا جناب صدیق اکبر مار کھاندے دوڑ دے بھجدے اپنے گھر ول دوڑ دے گئے والدہ دی گود وچ جا کے داخل ہو گئے مگر آپ دا والد بھی قحافہ گیا اس نے جا کے اپنے بچے نو تلی انگلیاں تو پڑ کے کھچ کے مارنا چاہیا ماں نے فرمایا اے ابھی قحافہ اتنے کم سن کم گو پیکرے صدق و صفا پیکرے شرافت اور مجسمہ شرم و حیا اس نیچیاں نظراں والن اس حسن والن اور اس موٹیاں اکھاں والن اس سرخ ہوٹاں والن لمبی ٹھوڈی والن نورانی پیشانی والن ہونہار بچے کے چکنے چکنے پاک ان کیوں مارنا ہے کیڑا پیارا ہے ابھی قحافہ نے آکھیا میں ان قتل کر دینا ہے حضرت ابوبکر صدیق دی ماں نے فرمایا مینوں دس کیوں قتل کرنا ہے اس کیا جڑا بچہ کسے بڑے آدمی دی توہین کرے گلی محلے چ او بھی بڑا بے حیا ہوندا ہے میرے بچے نے تے آئی سیدھا خدا دا نک توڑ دیتا ہے او جنوں مندے سی بت اس وقت میں زندہ نہیں رہن دیاں گا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی نے کھچ لیا ابھی قحافہ نے ماں نے فرمایا میری بھی گل سن اے امام احمد قسطلانی رحمت اللہ علیہ نے معال العرش فی احوال الفرش شرح بخاری اندر لکھا ہے فرماتے ہیں حضرت صدیق اکبر دی ماں نے فرمایا ابو قحافہ میں تیرے ڈر تو کدی تین اے والیاں گلاں نہیں سنائیاں تیرا اپنا مخصوص قسم دے نظریات نے مینوں کدھر مارن نہ لگ جائیں اس منڈے کولو سجدے دی امید نہ رکھی اس غیر اللہ کا سجدہ کوئی نہیں کرنا کیوں وہ کہنے لگی اس واسطے کہ میں اپنے اس بت کول گئی سا جڑا مشرکاں دے عقیدے وچ موت پیدائش دا انچارج ہے میرا دل لو سی اودے اگے سجدہ کر کے دعا منگا دھی نہ ہوے پتر ہوے لڑکی نہ ہوے لڑکا ہوے اور ہوے بھی بڑا لائق بڑا فائق بڑا حسن و جمال والا میں فجر تو لگ کے زور تک زور لگایا سجدہ کراں میری گردن تھلے نہ ہوے میں یہ آواز میں پنجابی الفاظ کیوں سناواں میں حدیث دے صحیح الفاظ سناواں اللہ ایمان لے دی توفیق دے کی آواز آیا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دی والدہ نے فرمایا مینوں آواز آئی کعبے دی دیوار وچوں یا امت اللہ بالتحقیق اے اللہ دی بندیے تو اے سجدہ کر کے چاہنی ہے کہ لڑکا ہوے لڑکی نہ ہوے جا تین مبارک ابشری بالولد العتیق تینوں لڑکا ہوے گا بھی لڑکا جہنم دی اگ تو آزاد عتیق ہوے گا اور سجدہ اس واسطے تینوں نہیں کرن دیندا کہ تسی او دا نام عبد العزا رکھو جو مرضی پہ رکھو اسمہ فی السماء صدیق او دا نام اللہ دے گھر صدیق ہے اور اس واسطے تیری گردن صبح دا نہیں ہٹاؤ کرن دیندا کہ او دے وچ 5 مہینے دے حمل وچ جان پے جاندی ہے جڑا جان پینے تو بعد بت اگے سجدہ کرے او صادق تے ہو سکدا ہے صدیق نہیں ہو سکدا مبالغے دا صیغہ ہے اس واسطے فرمایا جان پے گئی جان پینے تو بعد او دا نام صدیق ہے ہن او دیاں ہوندیاں ماں سجدہ کر جائے صدیق بھی وچ سجدہ کردا ہے او دے تے داغ لگدا ہے اس واسطے تے نہیں سجدہ کرن دیندا کہ اسمہ فی السماء صدیق اور ھذا لمحمد صاحب و رفیق ایک کملی والے دا
جان پی گئی، جان پینے تو بعد وہ نام صدیق ہے، ہوں وہ ہدیاں ماں سجدہ کر جائے، صدیق بھی سجدہ کرتا ہے، وہ داغ لگتا ہے، اس واسطے تین نہیں سجدہ کر دینا کہ اسمہ فی السماء صدیق اور ھذا لمحمد صاحب و رفیق۔ ایک کملی والے دا یار ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی اس واسطے سجدہ نہیں کرن دے۔ حضور دے کولے واقعہ حضرت صدیق اکبر دے بظاہر اسلام لینے تو بعد پیش ہویا، یا رسول اللہ ایسا ہو سکتا ہے کہ ماں دے پیٹ دے اندر بچہ ماں نو سجدہ نہ کرن دے وے؟ جناب صدیق اکبر رضی اللہ تعالی نے فرمایا حضور نے فرمایا ہو سکتا ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی نے عرض کی تھی تواڈے کول دلیل کی ہے؟ جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جس طرح عالم اجسام دے اندر جسم دا جسم تے اثر ہوندا ہے، عالم اجساد دے اندر جسد دا جسد دے اثر ہوندا ہے، اسی طرح عالم ارواح دے اندر روح دا اثر روح تے پیندا ہے۔ جدا روح فرعون دے قریب رہیا او دے وچ ظلمت پیدا ہوئی، نمرود دے قریب رہیا او دے تمرد پیدا ہویا، قارون دے قریب رہیا او دے بخل پیدا ہویا۔ فرمایا صدیق دا روح عالم ارواح وچ محمد دے قریب رہیا ہے، اس طرح محمد دے روح دی روشنی نے صدیق نو مترستی تو پاک کر دیتا۔ او ہے صدیق اکبر رضی اللہ تعالی دی شان۔ میں اپنے پیر حضرت علی مولا تو قربان جاواں جس نے کعبے وچ پیدا ہو کے اپنی شان بلند کیتی، صدیق تو میں قربان جاواں جس نے بت خانے وچ غیر اللہ دے اگے اکڑ کے کعبے دا اعلان کیتا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی بھی وہ مقام ہے، اور جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی بھی وہ شان ہے۔ کیوں لوگن پریشان کر دے ہو اور لڑاندے ہو اور فرقہ پرستی دی آگ بجھاندے ہو؟ کدے کہندے ہو سنی 12 دے منکر نے، کدے کہندے ہو شیعہ 11 دے منکر نے۔ کیا چکر ہے ملک میں چلایا ہوا؟ عبادت کرن دیو لوگن، ایک اسی عبادت پورا سال کریے تے انتظامیہ کبھی چمک بھی نہیں چکنی پئی، انہاں ایک دن عبادت کرنی ہوئے تے پوری ملٹری نے حرکت چوڑا پوندا ہے، ایڈی سخت عبادت ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی اے بائی روڈ عبادت۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی میں شان تو قربان جاواں، صحابہ دی عظمت تو میں قربان جاواں۔ کدے ہاتھ بننے تے کدے چھڑنے دا چکر لوگاں پیا چلانا، اے ہاتھ بننے دا کتھے اے طریقہ ہے؟ کہندے جی چھڑنے دا کتھے طریقہ ہے نماز وچ؟ کہندے جی بندہ جس ویلے پیدا ہوندا ہے ہاتھ چھوڑ کے ہوندا ہے، اے دلیل ہے جس ویلے مردا ہے اس ویلے بھی ہاتھ چھڑ کے مردا ہے، مرضی نال چھوڑ کے مردا ہے۔ قرآن مجید کی آیت پڑھ دین فطرت اللہ التی فطر الناس علیہا، خدا جس طرح لایا تھا اسی طرح جانا ہے۔ کہندے آؤندیاں بھی آؤ کھلے ہے، جاندیاں بھی کھلے تے وشکار بنن دی کی ضرورت ہے؟ دیکھو دلیل ذرا دیکھو، اس عالم اتے سارے مسائل نو قیاس کر لئیے تے پھر نماز پڑھن لگے بندے کپڑا اتار دے وے، کہنے لگے آؤندیاں بھی ننگے ہے جاندیاں بھی ننگیاں، جانا وشکار کیوں پا لئیے؟ جے بندہ ختنہ نہ کراوے آکھے آئے بھی انجے ہاں جانا بھی انجے، وشکار استریاں دی کی ضرورت ہے؟ سارا ایسے بنیاد اتنے دین دی دیے رکھ دئیے تے سارے دین دی پٹھا رہ جائے، پھر تے جناب بیڑا ہی عرشے دا گرک ہو جائے۔ کہندے جی تسی دسو خب بننے دی کی دلیل ہے؟ میں کہنا ہاتھ بننے عاجزی ہے۔ جس ویلے بھی کسی بندے نے سیشن جج سیشن کورٹ سب انسپیکٹر ایس آئی ایس ایچ او انسپیکٹر ایس پی دے کول اپنی التجا کرنی ہوے گڑ گڑا کے وہ سمجھدا ہوے میری گل منی نہیں جا رہی، زیادہ زور دینے واسطے انچ کردا ہے۔ ہاتھ بننا انتہائی عزت ہے، رب نالوں وڈی بارگاہ کوئی نہیں، بندے نالوں زیادہ عاجز شے کوئی نہیں، عزت ہے رب دے دربار وچ۔ نالے کہندے جی بننے دا ثبوت تن کتھوں ملیا؟ میں ثبوت دیواں، سانو بننے دا ثبوت ملیا ہے۔ اسی تے دیکھیا ہے بندہ ہر ویلے عموماً بندے دی ہاتھ کھولنا بندے دی عادت ہے، بندہ گھر چوں سکول جائے تے ہاتھ کھلے عادت، بچہ کالج جائے تے ہاتھ کھلے عادت، جلسہ سننے واسطے آئے ہاتھ کھلے عادت، سن کے جاؤ گے ہاتھ کھلے عادت، اے ہاتھ ہر ویلے کھولنا عادت ہے تے نماز اس واسطے بننے آ کہ وہ عبادت ہے، رب ہی نہ سمجھے ہن بھی عادت ہی پہ کر دین، وہ فرق کرنے آ یا اللہ جس ویلے کھلے ہے اس ویلے عادت پہ کر دیا، ہوں بن لین ہوں عبادت پہ کرنے اس واسطے بن لینے تاکہ عادت اور عبادت تو فرق ہو جائے۔ ایسا نہ ہوئے کہ رب اسی عبادت بھی کر دی رہی ہے تو رب ہی لکھتا رہے بھی یہ عادت ہی پہ کر دے۔ اسی اس وقت بن لینے کہ اللہ نو علم ہوئے، مولا کریم خوب سمجھدا ہے جاندا ہے، یا اللہ اگے عادت پہ کر دیا اس لیے کھلے ہے تے ہن عبادت پہ کرنے ما خلقت الجن والانس الا لیعبدون۔
اس واسطے ہاتھ بن کے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے حکم دے مطابق حاضر ہونے ہاں دوستو ملک دے اندر ملک فساد دا فتنے دا فرقہ پرستی دی حالات اجازت نہیں دیندے ملک دے اندر امن دی ایمان دی صلح دی محبت دی مربت دی ضرورت ہے اگر ملک دے اندر بد امنی دی فضا قائم کیتی گئی اور لا قانونیت نو ہاتھ وچ لیا گیا اور ملک دے اندر غدر کرنے دی کوشش کیتی گئی جیسا کہ کچھ سرپسند لوگ اس قسم دے حالات پیدا کرنا چاہتے ہیں یاد رکھو اسی پاکستان دے اندر اس قسم دے حالات پیدا نہیں ہون دیاں گے اسی خوب سمجھ رہے ہیں سیاست اپنی جگہ ہوتے واقعات اپنی جگہ ہوتے حالات اپنی جگہ ہوتے لیکن اگے سول حکومت تے جناب سیاستداناں دا آپس دے اندر گڑبڑیشن سی دوویں گھر مرن لگے تے ملٹری آ گئی ہن ملٹری تے عوام دی گڑبڑ اگر کرا دیتی جائے تے صلح کرانے واسطے ہندوستان آوے گا جس طرح بنگلہ دیش وچ آیا سی پاکستان دی مٹی خراب ہوے ملک کٹ جائے اس واسطے ملک دے اندر فرقہ پرستی بد امنی عریانیت بے حیائی سب و شتم دا باب اور انتظامیہ واسطے مجبوریاں پیدا نہیں کرنیاں اسی اہل سنت و جماعت ملک دی اکثریت ہاں اگے بھی پاکستان دے محافظ رہے ہاں اگوں بھی پاکستان تے ملت تے صحابہ واسطے جانا قربان کر دیں گے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دے خلاف اس ملک دے اندر کوئی آواز برداشت نہیں کیتی جا سکتی اے دا نا سرپسندی نہیں صدیق اکبر یار غار مصطفیٰ ہے اسی 8,000 روپیہ خرچ کر کے جائیے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دی قبر منورہ کو نظر آندی ہے مدینہ شریف جائیے مسجد نبوی دے اندر ایک طرف نظر ماریے تے اصحاب صفہ دا ڈیرا اندر وڑیے تے ستون عائشہ ستون حنانہ ستون ابی لبانہ ستون علی یہ دوسرے پاسے ہوئیے تے کملی والے دے یاراں دی قبراں نظر آندیاں مدینے میں اور کیا رکھا ہے حضور اور حضور کے غلاموں کی قبریں ہیں اس واسطے انہوں دی توہین اس ملک دے اندر برداشت نہیں کیتی جا سکتی اے میں نہیں کہندا اے ساڈا ایمان ہے اسی جس طرح آل دے غلام ہیں اسی طرح صحاب دے غلام کچھ لوگ آل دی محبت دا دم بھر دین اسی آل دے غلام ہاں کہندے نے اسی غیران نہیں مندے اسی بیگانے نہیں مندے اسی فلانے نہیں مندے اور تہاڈی فیکٹری وچ لکھیا کدھرے پہلے اسی دیکھنا ہے صحاب 4 کملی والے دے رشتے والوں بھی دور نہیں حضرت علی حضور دے چچا زاد نے علی بن ابی طالب ابن عبد المطلب محمد بن عبداللہ ابن عبد المطلب صلی اللہ علیہ وسلم اور رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دی والدہ عرب نانی ام حکیم بیٹی حضرت عبد المطلب دی عبداللہ تے ابی طالب بھائی نے ام حکیم ہمشیرہ ہے علی دیوی حضرت عثمان سکی پھوپھی دی دھی دے پتر نے نبی دی سکی پھوپھی دے دھی دے پتر نے حضرت علی بھی حضور دے رشتہ دار نے حضرت عثمان ام حکیم سکی نانی عثمان دی حضور دی سکی پھوپھی لگ دی ہے اس طرح حضرت عثمان بھی رشتہ دار نے رشتہ داری والوں صحابہ کون دور کر سکتا ہے لاؤ بت خانہ بنا کے دکھا دوں دیر کیا لگتی ہے کعبے کو کلیسا ہوتے لیاؤ کوئی اس تو بغیر شجرا حضرت عثمان غنی رضی اللہ تعالی پھر لوگ ایک اندر جی یہ کوئی شجرا ہے حضرت عثمان پھر نانکیاں والوں مل دین باپ نمبردار ہوئے تو بیٹا نمبردار ہوندا ہے باپ دا بینک بیلنس بیٹے نوں ملدا ہے مامے دی دولت کدے بھڑین نہیں ملی ماما نمبردار ہوئے تو کدے اودے بھانجے نمبرداری نہیں ملی نانکیاں دا رشتہ بھی کوئی رشتہ ہے میں نہ کہنا کملے نشے دی زد وچ آ کے اپنا آپ بھلا بیٹھا ہے جے عثمان نانکیاں والوں ملے تے او دا رشتہ تسلیم نہیں کردا تے حسین بھی کملی والے نانکیاں والوں ملدا ہے حسین دادکیاں والوں چوتھی پشتوں ملدا ہے حسین بن علی علی بن ابی طالب بن عبد المطلب او ادھروں جا کے عبداللہ بن عبد المطلب قریب او کملی والے ماں والوں ملدا ہے تے ماں والا رشتہ نانکیاں والا ہوندا ہے اگر حسین نانکیاں والوں ملے تے او راکب دوش رسول ہو سکتا ہے تے عثمان نانکیاں والوں ملے تے او ذوالنورین ہو سکتا ہے حضرت عثمان دے رشتے دا انکار بھی نہیں کیتا جا سکتا امام حسین رضی اللہ تعالی دے رشتے دا انکار بھی نہیں کیتا جا سکتا پھر میں امام جعفر صادق رضی اللہ تعالی کولوں پوچھیا اے امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ حضرت دی روح دے کول حاضر ہوئے قبر مقدس دے اوتے سرکار دے کولوں پوچھیا کئی باری کئی چیزاں کولوں پیا پوچھے میں اس دفعہ رمضان شریف قرآن مجید پہ پڑھا 27 رمضان نو سحری ویلے میں کدے اکھاں بند ہو جان کدے کھل جان کرے نیندر آوے کدے بند ہو جان میں قرآن مجید کولوں پوچھیا اے قرآن مجید اے اللہ دی کلام لوگ کہندے تو اہل سنت و جماعت دے سینے وچ ٹھہرنا ہے
دوجے ٹبر والے یاد بھی کرتے انہوں نے سینے میں کدے نہیں ٹھہریا. اے قرآن مجید تو کیوں نہیں ٹھہردا؟ اللہ تعالیٰ دے قرآن میں نہیں لگا جو بولن لگ پے قرآن مجید وچوں آواز آئی میں اس واسطے انہوں نے سینے چ نہیں ٹھہردا 2 مہینے کٹ کھانی پیندی ہے اس واسطے میں سینے میں ٹھہردا ہی نہیں. میں اس پاسے جانا جتھے جنہاں دے سینے وچ قرآن مجید دی نور قائم رہندا ہے اور محبت قائم ہوندی ہے. میں اس واسطے انہاں لوگاں دے سینے وچ ٹھہرنا میں ادھر جاندا ہی نہیں جتھے مفتے دی کٹ 2 مہینے کھاندا رہواں. تو میں عرض کر رہا سی امام جعفر صادق رضی اللہ تعالی دے دربارے درے بار دے وچ سوال کیتا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی تسی دسو تہاڈا اہل بیت اور حضرت صحابہ کرام دے نال تہاڈا کی رشتہ ہے؟ امام جعفر صادق رضی اللہ تعالی نے فرمایا میرا یہ رشتہ ہے اہل بیت کرام دے نال اور میری یہ رشتہ داری ہے صحابہ کرام دے نال. امام جعفر صادق نے فرمایا ولدنی الصدیق مرتین فرمایا صدیق اکبر دی میں 2 واری اولاد ہاں او جدی مرتین صدیق میرا 2 واری نانا لگدا ہے. پوچھن والے نے پوچھیا حضرت امام جعفر صادق کولو لوگاں تے تہاڈے نام اُتے مذہب بنا لیا ہے جعفری تے تسی کہندے ہو صدیق اکبر میرا نانا لگدا ہے تسی مگر او اکو تے کوئی اختلاف کیوں ہویا ہے تہاڈی آپس اندر کی لڑائی ہے اور کس طرح اتفاق ہے؟ امام جعفر صادق رضی اللہ تعالی نے فرمایا لوگ میرے دادکیاں دا شجرہ یاد رکھ دین او اے پڑھدے رہندے جعفر صادق بیٹا امام باقر دا باقر بیٹے زین العابدین دے زین العابدین بیٹے حسین دے حسین بیٹے علی دے علی بیٹے ابی طالب دے ابی طالب عبد المطلب دے عبد المطلب ہاشم دے ہاشم عبد مناف دے اے دادکیاں دا شجرہ تے یاد رکھ دین لیکن وہ میرے نانکیاں نہیں یاد رکھ دے. میری ماں دا نام سی ام فروا او بیٹی ہے قاسم دی قاسم پتر سی محمد دا محمد بیٹا حضرت ابوبکر صدیق دا. فرمایا میری ماں ابو بکر دے پوتے قاسم دی سگی دھی لگدی ہے اس طرح حضرت ابوبکر صدیق میرے نانے لگتے ہیں. تے کسی آدمی نے عرض کی حضرت جی تسی فرماندے ہو 2 واری نانے لگتے ہیں 2 واری کو نانے لگتا ہے کیونکہ نانکیاں دا حد ہوندا ہے خرچیاں چ بھی ختنہ ہوے تاں بھی جہیز ہوے تاں بھی تے ڈولی ہوے تاں بھی دولہا بنے دوتا تاں بھی تے ہن جدوں دے گنڈے 3 روپے شیر ہوئے کوئی ایک واری نانا بننے تیار نہیں پیا ہوندا. حضرت جی تواڈے کس طرح 2 واری نانے بن گئے؟ حضرت ابوبکر صدیق آپ نے فرمایا میرے انج 2 واری نانے لگتے ہیں کہ ایک تے میری والدہ ام فروا ہے او حضرت ابو قاسم دی بیٹی قاسم محمد دے بیٹے محمد ابوبکر دے بیٹے ماں والو نانا میری نانی دا نام اسما او عبد الرحمان دی بیٹی عبد الرحمان اگو حضرت ابوبکر دے بیٹے. فرمایا وڈے پتر دی دھی محمد دا پتر قاسم انہاں دی شادی ہوئی او پوترا ابوبکر صدیق دا میری نانی پوتری ابوبکر صدیق دی میری اما پڑ پوتری وچوں پیدا ہوئی. فرمایا اس طرح میری ماں والوں بھی نانے لگتے ہیں نانی والوں بھی نانے لگتے ہیں. فرمایا ولدنی الصدیق مرتین فرمایا میرے 2 واری نانے لگتے ہیں. امام جعفر صادق نے فرمایا سوال کرنے والے کدے گنیا نہیں ہو 12 امام دے نام علی تو لگ کے محمد مہدی تک انہوں دے ناموں دے اندر صادق دا لفظ نہیں آوندا. حضرت علی المرتضیٰ تو لگ کے امام محمد مہدی تک حضرت علی تقی حضرت علی لکی امام حسن عسکری امام موسیٰ رضا موسیٰ کاظم یہ سب دے نام بھی گن لو صادق دا لفظ صرف میرے وچ آوندا ہے. فرمایا اس واسطے اس لفظ دے وچوں میرے تعلق دا ظہور ہوندا ہے میں جعفر دادکیاں والوں ہاں کیونکہ میرے دادے حضرت علی دا بھائی دوسرا جعفر ہے تیسرا بھائی عقیل ہے جعفر نام میرا دادکیاں والوں ہے. اور فرمایا صادق میرا نانکیاں والوں نام ہے میرا نانا صدیق او دی بیٹی صدیقہ میں دوتا صادق اسی تینے ملے تے رب نے فرمایا آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا وہ جماعت ہے ساڈی اور وہ تعلق ہے ساڈا اہل بیت اور صحابہ کرام دا اور رشتہ داریاں ساڈیاں آپس دے اندر. پھر کس طرح کیا جائے کہ اہل بیت اور صحابہ دا پیچھے جنگ ہوندا چلا ہے؟ نعوذ باللہ. ملک دے اندر پریشانیاں پیدا کرنے کی ضرورت ہے کی ضرورت ہے نیا مکتب فکر لوگن چھڑا کے لوگن مقبولی نے بارگاہ خداوندی تو بدزن کرنے دی. آؤ نسب العین امام جعفر صادق سمجھو ابو بکر صدیق دا منکر امام جعفر صادق دے نانے دا منکر ابو بکر صدیق نو گالی دینے والا امام جعفر صادق دے نانے نو گالی دینے والا ابو بکر صدیق دا دامن نہ پکڑنے والا امام جعفر صادق دا دامن نہ پکڑنے والا ابو بکر صدیق دا منکر جعفری ہو سکتا ہی نہیں. رشتہ ہے آپ دا اور کوئی یہ انکار نہیں کر سکتا کوئی انکار قیامت تک شجرے دا نہیں کر سکتا. اگر کوئی کر جائے تو میں بیگم کوٹ کے اسی چوک میں آج سے 10 دن بعد معافی مانگ کر مذہب تبدیل کرنے کا اعلان کر سکتا ہوں. کوئی یہ شجرے دا اعلان نہیں انکار نہیں کر سکتا. یہ میں نہیں کہندا صرف اے نجم الحسن قراروی نے 14 ستارے پشاور کی لکھی 12 امام تے رسول اللہ حضرت فاطمہ اس بھی یہی شجرہ لکھیا ہے اہل عرب نے بھی یہی شجرہ لکھیا ہے. کوئی انکار نہیں کر سکتا ہے. میں قربان جاواں حضرت امام جعفر صادق دے نانے صدیق اکبر بنے تے بنے کس طرح بنے؟ اس طرح کہ امام باقر دی جنج گئی حضرت ابو بکر دے گھر
اس دھی جڑی بیٹی ادھر آئی وہ امام جعفر صادق پیدا ہوئے جنج لے گیا لو میرج ہوئی نعوذ باللہ اے انہاں دی بیبییاں دی شاناں دے خلاف ہے جنج لے کے کون گیا امام باقر دا باپ برات دے وچ گیا او دا نام امام زین العابدین سی او کربلا وچوں واپس آیا مدینے وچ آ کے شادی کر کے اولاد ہوئی بیٹے دی جنج ابو بکر کے گھر لے گیا امام زین العابدین نالوں بہتر کون جاندا سی صدق چھیننے والا کون ہے خلافت چھیننے والا کون ہے یزید دا ساتھ دینے والا کون ہے اگر زین العابدین ابو بکر دے گھر اپنے پتر دی پہلی شادی کرے تے ثابت ہوندا ہے شہید کربلا دے بیٹے نے اس گل تے مہر لگا دیتی کہ ابو بکر دا دامن باغ فدق تو لگ کے کربلا تک ہر معاملے پاک ہے کوئی یہ انکار نہیں کر سکتا او شان سی جناب صدیق اکبر رضی اللہ تعالی دا اور دیگر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا دوستو اے نہ سمجھو کہ علی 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 کریا محبت حضرت علی نال ہو جائے گی نہیں محبت ختم ہو جاندی مینو ایک سنگی ملیا کہنے لگا ایک تماشا عجیب ہے تماشا اہل کرم دیکھتے ہیں میں کیا کی کہنے لگا ساری مسجد ایک بندہ نماز پڑھنے واسطے آیا اگو شیر لکھیا سی چراغو مسجدوں میں رابو ممبر ابو بکرو مرر عثمانو وہ کہنے لگا میری ایتھے نہیں ہوندی ایتھے تیناں دے نام نے میری نہیں ہوندی اگلے محلے بھلا جتھے مسجد ہوئے مسجد دے بانی جے صحابہ ہوئے اوتھے نام ہونا چاہندے ضرور لکھے ہونے اس واسطے کچھ دوستوں نے عبادت واسطے مسجد تو نس کے کوئی ہور چیزاں تجویز کر لی مسجد تے صحابی الگ الگ نہیں کیتے جا سکتے وہ مسجد چ نماز پڑھنے واسطے گیا اوتھے بھی اگو شیر لکھیا چراغو مسجدوں میں رابو ممبر اتوں ویکھیا ٹائم گھڑی دیکھی نماز قضا ہونے دا ٹائم ہویا لے کے روڑا ابو بکر دے نام تے رکھ کے ماریا جتھے جانا آگے اکڑ کے بیٹھا ہوندا ہے نشانہ غلط ہویا حیدر دی دال تے وج گیا مگر او سنی دی پیا جتیاں لیندا سی مسجد دے اندر اتار رہا سی اس گردن تو پھڑ رہا او سکیا ہن دس کا تیرا ایمان کدھر گیا ہے اوے اسی تے کول نہیں سی ماریا ابو بکر نہیں روڑا لگا حیدر دی دال تے تیرے ایمان دا کی بنیا کہن لگا حیدر دا بھی علاج ہی ہے ان بھی ڈھونڈنا وکھرا لبے او بھی انہاں چ وڑ وڑ بیندا ہے اخے یہ کدی ابو بکر تے عمر دی محبت نکلی تے رہن حیدر دی بھی نہیں لگی جی حیدر دا غلام بننا ہے تے ابو بکر دے قدماں دی مٹی پہلو چمنا پوے گا حیدر دی غلامی حضرت عمر دی غلامی تو بغیر نہیں ہو سکتی حیدر کس طرح راضی ہوئے گا حضرت عمر رضی اللہ تعالی امام حسین دے نکاح خان نے امام حسین رضی اللہ تعالی دی بیوی حضرت شہربانو سعد بن نبی وقاص دے حملے وچ قید ہوئی ایران چوں حضرت عمر دا دور خلافت سی آپ دے کول بی بی پیش ہوئی حضرت عمر نے اعلان کیتا سب عربی شہزادے جمع ہو جائیں ہو گئے تجویز پوچھی کہ شہزادی شہربانو دا نکاح کدے نال کریے لوگاں مختلف راواں دتیاں حضرت عمر کو پوچھا حضرت تہاڈا ناطق فیصلہ ہے آپ فرماؤ کی کریے آپ نے فرمایا عمر دا فیصلہ ہے سنو عمر دا فیصلہ فرمایا عمر دا فیصلہ ہے شہربانو ایران دی شہزادی ہے حسین مدینے دا شہزادہ میں ان کا رشتہ کرتا ہوں اور نکاح پڑھتا ہوں حضرت عمر رضی اللہ تعالی نے نکاح پڑھے یہ عمر دا ایمان درست نہ ہوئے پچھ مفتیاں کو مسئلہ نکاح خان دا اپنا ایمان درست نہ ہوئے نکاح ہو جاندے اور نکاح دے اندر جڑیاں چیزاں ضروری نے ایجاب قبول شہادت نکاح خان دا ایمان و اسلام اور شاہدین عادلین اور عادلین تے درکنار جو دا ایمان ہی نہیں نکاح کس طرح ہوئے گا جے کبھی حضرت عمر دے ایمان تے حملہ ہویا تے نسل حسین تے حملہ لازم آئے گا جے امام دی اولاد پاک ہے تے ثابت ہوندا ہے شہربانو دا نکاح پڑھنے والا عمر بھی پاک ہے حضرت عمر رضی اللہ تعالی دے ایمان دا انکار کریاں دوستا حضرت امام حسین رضی اللہ تعالی دی سیرت صورت اور آپ دی ولادت و سعادت اور آپ دی تقدس آپ دا مجروح ہوئے گا اس واسطے یاد رکھ حضرت عمر رضی اللہ تعالی نو گال دیتی حضرت عمر دے متعلق برا عقیدہ قائم کیتا تے تناں نال تعلق بھی ٹوٹ جائے گا حضرت عمر دے اندر عین علی دا می محمد دا رے رب دی عمر دا منکر علی تے محمد تے رب دا منکر عمر دا غلام علی تے محمد تے رب دا غلام نام نامی دے اندر بھی حکمتاں حضرت عمر دیاں قربان جائیے حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت تو لیکن آپ میں ساڈے ایمان کمزور نے اسی غیرت مذہبی گھٹ رکھنے ہاں جاگ رہا ہے پاکستان سنیو جاگو بیدار ہو جاؤ بیدار نہ ہو جاؤ بیدار ہو جاؤ جاگو اور ایک اور نیک بنو اور ذمہ داری اپنی پوری کرو ایس تھوڑے شہر دے اندر
सादरा टाउन दे कोल जहांगीर दा मकबरा है। आओ चलो ओदे कोलों हजरत उमर दे ईमान दी गल पूछिए। है तो कोई फासला है? कोई फासला नहीं है। चौक तो ऐसे सड़क तो जाके ऐथों लंघ के मकबरे जहांगीर उत्ते अलहमद और 3 बारी कुल शरीफ पढ़ के जहांगीर को पूछिए, ऐ दस खां जहांगीर तेरे दौर में हजरत उमर के मुतलक लोगों ने की ख्याल है? जहांगीर के दौर के अंदर इस्लामी तहजीरात का नफाज होया, काजी मुकर्रर होए, बीवी का नाम सी नूरे जहां। ओदे जरिए ए मजहब दाखिल होया सरजमीन हिंदुस्तान। उसने दरखास्त की थी, शहनशाह मेरी मुहब्बत का दावा इतना है कि लोग कहते मैं दीवार तो हथ रखा तेरी कंध ते तां तेरा अकल दुरुस्त रहता है, एक मेरे मजहब का भी काजी मैं दरामद कर लेनी है, ते रख ले। उस क्या बुला ले। नूरे जहां ने एक काजी बुलाया जिसका नाम था अब्दुल्ला शोस्त्री। आ गया, उसने आके मनसब संभालने तो बाद बेगम साहिबा खुश हो गई, पैर जमाने शुरू कर देते। उसने एक किताब लिखी, ओदे सरवर कुत्ते उसने मिसरा लिखिया, जे उम्रे खेश बेजारम के ऊ नामे उमर दारद। मैं अपनी उम्र तो तंग आ इस वास्ते कि मेरे को बंदे पूछते तेरी उम्र कितनी है, तो मैंने विच उमर दा नाम लेना पैंदा है। कुर्बान जावा हजरत उमर दी शान तो जिन्हां घरां विच हजरत उमर दे इनकार हुंदे ने मुनकर, उन्हां भी कई बारी हजरत उमर दा नाम लेना पैंदा है। धी दी मंगनी होवे तो आके पुछदे तुहाडे मुंडे दी उम्र कितनी है, ओ पुछदे तुहाडी कुड़ी दी उम्र कितनी है। उंज लानत पई पानी ते राती ते दिन हजरत उमर दा वजीफा करना। कमली वाले फरमाया इनकार तुहाडे बस दी बात है, इकरार मेरी रहमत दा सदका। उमर ओ है जिहदा जिक्र घर घर हर ज़बान ते जारी रहे। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक। जहांगीर ने अब्दुल्ला शोस्त्री ने शेर लिखा, जे उमरे खेश बेजारम के ऊ नामे उमर दारद। उलमाए अहले सुन्नत ने जहांगीर के दरबार में शिकायत की थी कि सरजमीन हिंदुस्तान के अंदर हजरत उमर की तौहीन बर्दाश्त नहीं की जा सकती। उस क्या मेरी औरत का मामला है, उसने बुलाया। लोगों ने क्या या औरत को खुश रखने या रूह उमर को खुश रखना। अब्दुल्ला शोस्त्री अदालत च तलब होया, ए तुहाडे किले के अंदर अदालत भी मौजूद है जिथे जहांगीर बैठता सी। इत्थे अपनी दूहां लत्तां ते अब्दुल्ला हाथ बन के खड़ा होया। जहांगीर खड़ाया सी, चौबदार साइडों ते खड़े हुए सी। उसने सवाल किया, ऐ अब्दुल्ला ये किताब किसकी है? उस क्या मेरी है। ऐ शेर तू लिखे है या किसी तेरे दुश्मन ने उत्ते छापे हैं? उस क्या मैं लिखे है। उन मानसी के बेगम मेरे हक विच होवे ते मैनू मजाल शहनशाह कुछ कह जाए। कहने लगा मेरा अपना ज़हनी इख्तरा है, मेरा शेर है। जहांगीर ने आख्या मैं इसको सजाए मौत का हुक्म देता हूं। नूरे जहां तड़पी, उसने हाथ कंड पे रखे, असी छोड़ के अगों निकल के दरवाजे अल्लो शहनशाह दे अगे आके खड़ी हो गई। अर्ज की थी, शहनशाह सलामत, अज किसे कुछ प्या ते नहीं दिता, अगे हाथ रखा तो मेरे नाल रहना है। अज अगे खड़ी होनी है तो गल नहीं मनदी। जहांगीर कुर्सी तो उठ के खड़ा हो गया। उसने नूरे जहान आख्या, जाने मन बड़ी मुहब्बत के बावजूद भी तैनू जान दादायम ईमान ना दादायम। फरमाया जान तेन दिती है ईमान उमर दिया कदम। जमीन हिंदुस्तान के हुक्मरानों का किरदार रहा है। उमर दे मुनकर नु इस लाहौर भी सूली ते चाढ़िया गया, खत्म कर दिता गया जहांगीर के दौर के अंदर। और उसने ऐलान किया कि जाने मन जान दादायम ईमान न दादायम। मैं बीबियों के आखे लग के सहाबा की तौहीन कराने वास्ते तैयार नहीं। औरतां होर भी मिल सकती हैं, लेकिन उमर का दामन हाथ से निकले तो मुहम्मद के दरवाजे अगे फिर आदमी नहीं जा सकता। एक किरदार पैदा करो अपने अंदर, और ये अफकार पैदा करो अपने अंदर, और ये जज्बे अपने अंदर पैदा करो। मैं तुहाडे इस इजलास के उत्ते खुश हो खुर्रम भी हाँ। मैं मलक मोहम्मद सईद साहब तो लग के उलमाए किराम, हाजरीन महफल, शबानुल मुस्लिमीन, हाजरीन सब नू खिराजे तहसीन पेश करने के बावजूद मैं चाहना हाँ कि इस मकाम उत्ते एक बहुत बड़ी सुन्नी फोर्स कायम होनी चाहिए कि नहीं? हाथ उठाओ, कलमा पढ़ के ला इलाहा इल्लल्लाह। सुन्नी फोर्स उधर ना होवे, नारा वजिया लगे तो फिर फोर्स बड़ी बड़ाई मिलेगी। नारा तकबीर। लेकिन वो फोर्स ऐसी ना होवे कि वो हुकूमत के नजरियात नाल मुतसादिम होवे या किसी उत्ते हमला आवर होने वास्ते ओदी तंजीम होवे, नहीं। बल्कि उलमा दा इस्तिकबाल, बच्चों दे इत्थे झंडियां लगियां होण उत्ते लिखे होवे हक 4 यार, हजरत अबू बकर सिद्दीक, हजरत उमर दे नाम होण, इस्तिकबाल करन। और बेहतरीन इत्थे कोई मस्जिद कायम होवे, मस्जिद का नाम होवे मस्जिद हक 4 यार।
اور لنگر خانہ ہوئے حق 4 یار دا جھنڈا بھی لہرا رہا ہوئے اور حضرت عمر فاروق و عثمان حضرت علی دے نام دے کتبے بھی اتنے آویزہ ہون اور ہر سنی چاہیے کہ تے اس تنظیم دے اندر ہاتھ بٹائے. الحمدللہ کہ اس دا آغاز کچھ دوستوں نے کر دیتا ہے اور اسی جہانگیر اگر بیوی دی محبت نو لت مار سکتا ہے عمر دے قدمہ دا صدقہ اسی اپنی خونی رشتے صحابہ دی عظمت دے واسطے چھوڑ سکتے. صحابہ دا دامن نہیں چھوڑ سکتے اس واسطے کہ صحابہ نال ناراضگی ہو بھی جاندی. میرے کئی دوست سید شیعہ مین کہندے رہندے سنیاں کولوں کی لینا میں کیا لینا انہاں کولوں کی انہاں میں دینا ہے کہندے کی دینا میں کہنا حق قرآن اسلام محبت صحابہ. مولوی لوگ آپس گلاں کرتے رہتے ہیں. میں لائل پور تو تقریر کرنے واسطے آ رہا سی برکت پورہ ملتان روڈ اتنے 10 محرم نو دوسرے محکمے کا ایک مولوی صاحب بھی فرسٹ کلاس ڈبے بیٹھ گیا میں بھی بیٹھ گیا. وہ مینو کہنے لگا السلام علیکم آپ کہاں جا رہے ہیں نام کیا میں کیا میرا نام یعقوب شاہ. شکل نہ دیکھی ہوئے تو بھی ایک دوجے دے نام سنے ہوں فرقاں جو ایک دوجے دیا سنتے رہتے ہیں. وہ مینو کہنے لگ پیا اچھا آپ ہیں گجرات کے میں کیا اچھا آپ بھی ہیں تھوڑا نام کی ہے کہنے لگا میرا نام کہنے لگا سچی دسو خشادیت کی وٹیا کیجیے آج 10ویں جے جو کچھ وٹنا ہی ہوں تک وٹ لے دسو کی وٹیا جے میں آخیا میں تے محبت صحابہ وٹیے عقیدت اہل بیت وٹیے اہل سنت درود منظم کیتا ہے انہوں نے بیدار کیتا ہے درود شریف پڑھیا ہے آپ جاگیاں نجات و مغفرت دا پیغام لے آئے اور کی وٹنا سی. کہنے لگا میں 15,000 لے آئے جنگ بازار دھوبی گھاٹ لائل پور 4 بجے 1 گھنٹہ دیتا ہے 1 گھنٹہ میں سمنا آباد موڑ تے دیتا ہے لاہور 1 گھنٹہ سیالکوٹ 1 گجرالے 15 30 تے 15 اور 15 30 60,000 10 دن وچ میں لے آئے تے وچ گھراں دیاں الگ الگ مجلساں وچ میں اوور ٹائم بھی لا لیندا رہا تے دسو تساں انہاں سنیاں کولوں کی لینا ہے. میں کیا انہوں نے ایمان اور اسلام دا پیغام دینا ہے. کہنے لگا بادشاہ چھڑ دیو تواڈے نانے دادے دا اسی بھی غلام آ انہاں دے نام لینے آ جدوں تائیں یہ امت باہر چلدی ہے انہاں تے پا لو جدوں تک کہ بے وقوف بن دین بنا لو جدوں تک کہ کچھ دیندے نے دل لے لو جدوں آپے بکھر گئے تے چھڑ دیاں گے. کہنے لگا جنت دی فکر کوئی نہیں ساڈے مولوی اکثر مرن لگیاں صحابہ دا نام لے کے توبہ کر جاندے نے اچھا توبہ اس واسطے نہیں کردے پچھوں مجلس پڑھنے والے متے پچھلے دینی کچھ نہ اس واسطے مردیاں صحابیاں من لئیے نجات بھی ہو جاندی تے 60,000 10 دن دا آخر دنیا دی کسے تجارت دا پرافٹ ہے تے ہو کے سید چٹی داڑھی بھولا بنیا پھرنا ہے کی لینا ہے. میں کیا سودا تیرے واسطے ہو سکتا ہے میں ₹1,00,000 ابو بکر صدیق دی جوتے دی نوک تو مار سکوں. اس واسطے دوستا یہ جلبے زر دا مسئلہ ہے جیڑا مولوی 60,000 گھنٹے دا لیندا ہے 4 گھنٹے دا انہوں تسی لکھ میری قرآن مجید جا کے سناؤ سکنا میں آواز ہی نہیں پی آؤندی قوم نو رگڑے چ کڈیا. آج امام مسلم رضی اللہ تعالیٰ کا خط میں بھی سنانا اور دوسرے لوگ بھی سنا دیں کہ آپ نے خط لکھیا اور خط کے اندر لکھیا حضرت دی پرانی روایت الکوفی لا یوفی. میں آیا تو میرے پیروں تھلے بیبیاں دوپٹے بچھا دیتے مردہ چادر بچھا دیتی ہیں کھانے تے دعوت دی باری نہیں آتی اور جمعے پڑھنے والے نے اجتماع ہارا بھی صورت اختیار کر کے ہے اور جدھر میں گزرنا ہے حضرت جی اکھاں فرش راہ کر دیتے. امام مسلم دا خط پڑھ کے امام حسین چلے سی حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ میں غلام ہاں میں آپ بھی ذات پاک تے کوئی تنقید نہیں کر رہا میں امام مسلم رضی اللہ تعالیٰ متعلق کوئی اعتراض نہیں کر رہا لیکن جس طرح مسلم خلوص نیت اللہ خط لکھنے والے حالات بدلے اس طرح کوئی اور صحابی چا لکھتا اچھی ثبوت دیندے رہندے کس منن آئی. لیکن امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا میں اپنی نسل وچوں آدمی بھیجاں گا ذمہ داری شہادت دی آوے تاں آل علی تے خط دی آوے تاں آل علی تے. امام علی مقام نے صحابہ دا دامن صاف بچا دیا اور کوئی صحابہ نے ذمہ ایسی بات نہ لگن دیتی. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میں اس امام علی مقام رضی اللہ تعالیٰ کی شان تو قربان جاؤں. پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ جسے آدمی نال لے کے گئے میں کربلا کی طرف ایک سلسلے میں بھی بڑے گوان نے دوست سمجھتے ہیں اہل سنت و جماعت کے متعلق کہتے ہیں تواڈے ابو بکر کے عمر کے عثمان کے وہ آشا دے لگدے رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین حضرت صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ خیش و قارب وہ کدھر رہے اور اہل سنت و جماعت کے لانے والوں
ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਸਹਾਬੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਕਿੱਧਰ ਬੈਠੇ ਰਹੇ। ਇਸ ਵੇਲੇ ਦੀਨ ਦਾ ਵਕਤ ਆਇਆ, ਦੀਨ ਉੱਤੇ ਨਾਜ਼ਿਲ ਵਕਤ ਆਇਆ। کربلا دے اندر حضرت علی المرتضیٰ دی اولاد ذبح ہوندی رہی، پیاس برداشت کرتے رہے، صبر کرتے رہے، دین دی خاطر اپنی جاناں قربان کرتے رہے، لیکن وہ تہاڈے عمر تے ابو بکر تے عثمان انہاں دی اولاداں کدھر گئیاں؟ لوگ اس سلسلے کے اندر پریشان ہوندے اور وہ سمجھدے پتہ نہیں کی بنیا کی نہیں بنیا۔ آؤ میں اس سلسلے کے اندر تہاڈے سامنے وضاحت کر دیاں۔ کربلا دے 72 شہیداں دی گنتی کرو، انہوں نے نام شروع کرو۔ سب تو پہلا شہید کون ہے؟ عبداللہ ابن وہب کلبی۔ سب تو اخیرلا شہید کون ہے؟ حضرت امام حسین۔ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورہ گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں ہیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299۔